العابدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ کریمہ ببخشائے برحال ما کے ہستم مسیر کمند ہوا، ندارم غیر از تو فریاد رس، توی آسیارا خطا بخش و بس، نگہدار مارا زراہ خطا، خطا در گزارو ثوابم نما۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ۔ نہایت واجب الاحترام معززین سامعین کرام، اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ مولا کریم بندہ ناچیز نو حق اور سچ بولن دی توفیق عظیم عطا فرمائے، اور بندہ ناچیز دا دل، دماغ، زبان غلطی تو محفوظ فرمائے۔ محترم سامعین، آج دے جمعۃ المبارک دا عنوان حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی حالات زندگی اور جنگی کارنامے۔ مولا کریم انہاں پاک لوگاں دے صدقے اساڈی کامل مغفرت فرمائے، اور رب العالمین دی بارگاہ دے اندر پھر دعا ہے کہ مولا کریم اساں سارے نوں انہاں نیک لوگاں دے رستے تے چلن دی توفیق عظیم عطا فرمائے۔ محترم سامعین، حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ بڑا ہی جلیل القدر صحابی رسول دا، اور انہاں دا اصل نام خالد ہے، حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دی کنیت ابو سلیمان اور نام حضرت خالد، اور والد محترم دا نام ولید، اور پھر دادا محترم دا نام مغیرہ، اور جس قبیلے دے نال آپ تعلق رکھ دے سن مخزوم قبیلہ سی عرب دا، اس قبیلے دے نال آپ تعلق رکھ دے سن، یعنی مکمل نام آپ دا یہ بن جائے گا کہ ابو سلیمان حضرت خالد بن ولید بن مغیرہ المخزومی رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دی پیدائش دو قول نے، ایک قول دے مطابق 583 عیسوی اور ایک قول دے مطابق 592 عیسوی، یعنی مکہ المکرمہ دے اندر آپ دی پیدائش ہوئی ہے، مکہ دے اندر آپ پیدا ہوئے، اور جس
گھرانے دے اندر آپ پیدا ہوئے، وہ گھرانہ جدی پشتی توئی جنگ جو گھرانہ سی۔ سبحان اللہ۔ اس گھرانے دے اندر اکھ کھولن والا بچہ جو ہی سمجھ رکھدا سی تے انہوں جناب علی جنگی کارنامے تے صلاحیتاں اے چیزاں سکھائیاں جاندیاں سن۔ یعنی اے خاندان اس لحاظ دے نال بڑی ہی مہارت رکھدا سی۔ اس خاندان دے اندر یہ چیز خصوصاً طور تے سکھائی جاندی سی تے آپ نو بچپن تو ویسے بھی تھوڑا موٹا شوق ہو گیا، آپ وسیع ذہن رکھ دے سن، انہاں چیزاں نو سمجھ گئے۔ پیدائش 583 یا 592 عیسوی مکہ دے اندر ہوئی ہے تے آپ دی وفات 21 ہجری حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور مبارک دے اندر 21 ہجری شام دے اندر آپ دی وفات ہوئی۔ شام دا ایک شہر ہے، شہر حمص، آپ اس شہر دے اندر مدفون ہوئے، دفن ہوئے نے۔ یہ یاد رکھیے گا کہ حضور دے صحابہ چونکہ دین واسطے بڑے لمبے لمبے سفر کر کے جاندے سن، بڑے لمبا سفر کر جانے دین دی اشاعت واسطے، دین نو پھیلاون واسطے لمبے لمبے سفر کر جانے، پھر جس علاقے دی بھی جا کے رہنا جتھے دین دی اشاعت کرنی، پھر زندگی اتھے گزر جانی تے اتھے ہی وفات ہونی تے اتھے ہی دفن ہو جانا۔ یہی طریقہ کار حضور دے سارے صحابہ دا رہا ہے تے پھیل گئے جناب علی دین نو پھیلاون دی خاطر دنیا دے اتے، نہ ہی پچھا قبیلہ وال ویکھیا ہے، نہ ہی خاندانہ وال ویکھیا ہے بھی یار ساڈا خاندان ہوئے تو اتھے جانا ہے تو جناب علی اتھے وقت گزاریں گے، نہ ہی پیچھے اپنے رقبے جائیداداں تے زمینہ ویکھیا نے، نہ ہی پیچھے اپنے کوئی کاروبار ویکھے نے، جتھے جا کے نبی دے دین نو پھیلاون دا موقع ملیا ہے تے اتھے جا کے ڈیرہ لگا دیتا ہے، زندگی گزار چھڑی ہے۔ یعنی انج دے وقت گزارے حضور دے صحابہ نے۔ یہ اج اساں ہے نا کہ جنوں جناب علی اپنا وقت بڑا، اپنا جناب علی وطن بڑا یاد آندا یار، حقیقت ساڈے اندر تو کوئی ایسا معاشرہ پیدا ہو گئے، کوئی بندہ ہی دین دی خاطر لمبا سفر کر جائے، وہ کہندے یار کمال نہیں، اپنے بچوں نو سفر ہی روڑان لگ گئے ہیں۔ پھر کچھ ذہنی خیالات اٹھ پہ لوگ کہتے ہیں کمال ہے یار اپنے پتر نو تو مولوی بناوے گا، اللہ والا وہ تو پھر پتے کتنے انہوں مسجد لبنی ہے کیڑے شہر جو جائے گا، لازمی مسجد پیچھے ہی علم پڑھنا ہے، مسجد لبن دی خاطر علم پڑھنا ہے نا، نبی دے دین دی خاطر پڑھ، پھر صحابہ والا طریقہ کار اختیار کر، انشاءاللہ العزیز دنیا ہی بن جانی ہے تے آخرت ہی بن جانی ہے۔ جی ہاں، آپ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کافی سارا جنگاں آپ نے جناب علی شرکت فرمائی ہے، کافی جنگاں دے اندر مشہور قول ایسا ہے کہ آپ نے اسلامی تمام جنگاں دے اندر جناب علی شرکت کی تھی تے فتوحات حاصل کی تھی نے، لیکن کچھ جنگاں ایسیاں سن جڑیاں آپ تو پہلے گزر گئیاں نے۔ یہ جڑا مشہور قول لوگاں دا ہے نا کہ ساریاں جنگاں دے وچ آپ نے شرکت اختیار فرمائی، ساریاں جنگاں دے وچ شرکت اختیار نہیں فرمائی، کیونکہ آپ 7 ہجری دی اخیر تے 8ویں ہجری تو پہلا 7ویں ہجری دی اخیر دے اندر آپ اسلام لے آئے، فتح مکہ تو پہلا آپ اسلام لے آئے تے فتح مکہ 8 ہجری دے اندر ہوندی پئی ہے، آپ نے اسلام قبول فرمایا۔ جناب علی بعض نے لکھا ہے کہ 8 ہجری سفر دے مہینے دے اندر فتح مکہ تو پہلا
یہ بھی ہو سکتا ہے کہ 7 ہجری دی اخیر ہوئے یا ختم ہوئی ہوئے تو فوراً 8ویں ہجری شروع ہوئی ہوئے تو اسلام قبول لے آئے ہوئے فتح مکہ تو پہلا، یہ بھی ہوئے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ جناب علی بہرحال اسلام آپ نے قبول فرمایا۔ ایک واقعہ اسلام آپ دے بارے یہ آندا ہے کہ آپ دے بھائی اسلام قبول کر لے سن تے انہوں نے آقا کریم صلی اللہ تعالی وسلم نے انہوں تو پوچھیا ہے، بہرحال اور روایت کوئی بھی ہے، لیکن تاریخ ملت والے اس دے بارے لکھ دے نے جدوں آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم صلح حدیبیہ تو بعد مکہ شریف دے اندر آپ داخل ہوئے تے بڑی شان و شوکت دے نال داخل ہوئے مکہ دے اندر۔ آپ یاد رکھیے گا ایک وقت او بھی سی کہ آپ مکہ دے وچوں ہجرت فرما کے گئے سن تے رات دا اندھیرا سی، ایک آپ سن تے ایک آپ دا یار ابو بکر صدیق سی۔ اج او وقت آ رہی ہے کہ آپ بڑی شان و شوکت دے نال اگے بھی صحابہ دے قافلے نے تے سیڈاں تے بھی صحابہ دے قافلے نے تے پیچھے بھی صحابہ دے قافلے نے تے بڑی شان و شوکت دے نال آپ مکہ دے اندر داخلہ فرما رہے ہیں، مکہ دے اندر آپ داخل ہو رہے ہیں۔ جناب علی 3 سرداران مکہ نے اس وقت اسلام قبول کیتا، جنہ دے وچوں حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عثمان بن ابی طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اور تیسرے سن حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ بھی آپ مکہ دے ایک سردار سن، 3 سردار سن مکہ دے۔ اسلام قبول کیتا انہوں نے، آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے وچ آ کے بیٹھے، اسلام قبول کیتا 3 سرداراں نے۔ حضور دی بارگاہ دے اندر جدو بیٹھے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرما رہے ہیں حضرت خالد نو کہ خالد تیری دانائی دے تے مینوں بڑی خوشی ہوئی ہے، تیری دانائی تے مینوں بڑی خوشی ہوئی ہے۔ بعض راوی لکھ دینے کہ جی میں حضرت عمر واسطے حضور نے دعاواں فرمائیاں سننا کہ مولا ایک عمر سانو عطا فرما دے، تے انہاں واسطے بھی حضور نے دعا فرمائی سی کہ مولا خالد بن ولید جیسا کوئی جنگ جوئی سانو عطا فرما دے۔ اے اسلام دے بھی داخل ہوئے، حضور نے فرمایا کہ خالد تیری دنائی دے اتے مینوں بڑی خوشی ہوئی۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے حضور میں اسلام قبول کرن تو پہلا تھوڑے خلاف لڑیاں واں، لڑائیاں کیتیاں نے، جنگاں کیتیاں نے۔ ہن انہاں دی ایک گل پئی دسدی ہے کہ حضرت خالد بن ولید اسلام قبول کرن تو پہلا بھی کوئی جنگاں کیتیاں نے، تمام اسلامی جنگاں دی شرکت آپ نے نہیں فرمائی۔ لفظ دس دینے، لفظ توجہ، آپ پہ کہندے حضور اسلام قبول کرن تو پہلا میں بھی تھوڑے خلاف کچھ لڑیا وا۔ حضور نے فرمایا جیڑا بندہ اسلام تے آ جاوے، جنہیں کلمہ پڑھ لیا ہے نا، اسلام وچ کامل طور تے داخل ہو گیا ہے، مولا کریم او دے زمانہ جاہلیت والے سارے گناہاں نوں معاف فرما دیندا ہے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ خوش ہوئے۔ پھر جناب علی آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے قضا عمرہ ادا فرمایا، جیڑا پہلے 1 سال جناب علی قضا ہویا سی، صلح حدیبیہ دے اگلے سال ہی آپ نے عمرے دی قضا فرمائی، صحابہ کرامی نال سن۔ پھر آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے مختلف بادشاہاں دے نام تبلیغ اسلام دے واسطے کچھ خطوط بھیجے، خط بھیجے،
انہوں دے وچوں ایک خط امیر بصری شرجیل بن عمر ایک شخص سی، او دے نام ہی جناب علی نام ایک خط گیا، اس جناب علی جیڑا آدمی خط لے کر گیا ہے نا اس شخص دی طرف، اس بندے نے انہوں قتل کر دیتا۔ جدو قتل کیتا آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حارث کے قتل کا بدلہ لین واسطے، یعنی جنہوں بھیجیا سی خط دے کے او دا نام حارث سی، حضور نے جنہوں بھیجیا ہے انہوں ہی اس شخص نے قتل کر دیتا۔ حضور نے فرمایا حارث دا بدلہ لین واسطے نا ہون جامن اس وقت 3000 صحابہ دا ایک لشکر گیا ہے اس دا بدلہ لین واسطے۔ جدو یہ 3000 صحابہ دا لشکر تیاری کر کے چلن لگا ہے نا، آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ہن اتھے کچھ ہدایتاں فرمائیاں نے اپنے لشکر نو، جیڑی او ہدایت حضور نے نصیحتاں فرمائیاں نے نا، او اج کل دے بھی جناب علی جتنے بھی فرعون نے انہاں سارے نو انہاں ہدایتاں تو بھی عمل لینا چاہیدا ہے، جیڑے بھی جرنیل ہیں یا کرنیل ہیں یا کوئی بھی ہیں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلی نصیحت، حضور نے فرمایا جدو ملک شام دے وچ تسی داخل ہوو گے، ملک شام دے اندر ویکھو گے جیڑے جیڑے بھی لوگ اتھے اللہ اللہ کر رہے ہوں انہاں دے نال چھیڑ چھاڑ نہ کرے آجے۔ ہن ویکھیا جے جیڑے لوگ جتھے جتھے اللہ اللہ کر رہے ہوں انہاں نو چھیڑ چھاڑ نہ کرے آجے تسی۔ حضور نصیحت فرما رہے ہیں اپنے صحابہ نو تے اساں مسلمان جس دے رستے دے چلنا ہے، اساں چھیڑ چھاڑی پہلے انہوں کرنی ہوندی ہے جیڑا اللہ اللہ کر ایک سیڑ دے ہوتے تے مزید تانے مارا تو کیڑا دین دا کام پیا کرنا ہے۔ اور آج تم کوئی ایسے بھی ہیں کہ جڑے مدارس دے بھی خلاف اٹھ کھلوندے نے، مت کوئی کدھر دین دا کم ہو جاوے۔ حضور فرما رہے ہیں پہلی نصیحت کہ جڑے لوگ اللہ اللہ کر رہے ہوں انہوں نے کچھ نہیں کہنا۔ دوسری نصیحت حضور نے فرمایا کہ کسی عورت نو قتل نہیں کرنا۔ رحمت ویکھو حضور دیا، کسی عورت نو قتل نہیں کرنا۔ مسلمان کامل مسلمانوں جناب علی نصیحت فرما رہے ہیں حضور، اسانوں بھی انہاں تو سبق لینا چاہیے ہے۔ آج آئے دن جناب علی اخبار دیتے خبراں فلان جگہ دے عورت قتل ہو گئی ہے، فلان جگہ دے جناب علی بدکاری کر کے عورت قتل کر چھڑی، فلان کالج چ ایسا ہویا، فلان یونیورسٹی چ آئے دن جناح فاطمہ دے اندر دے کام ہو رہی ہے نا، کالج جڑا جناح فاطمہ کالج لاہور دے اندر ہے، آئے دن اخباراں دے خبر آئی ہوندی ہے۔ تیسری نصیحت حضور نے فرمایا کسے بچے دے اوتے ہاتھ نہیں اٹھانا۔ چوتھی نصیحت حضور نے فرمائی کہ کسے بوڑھے نو نہیں ستاونا، کسے بوڑھے نو نہیں ستاونا، یہ حضور دے نصیحت سی۔ اور آج کی بوڑھیاں دے جناب علی احترام کیتا جاندا ہے، حقیقت گل تو انہوں کر رہی ہیں کہ آج بوڑھا والد ہوئے سفید داڑھی تے اپنے بچوں تو ہی ڈر رہے ہوندے یار کدھر میرا سامنا نہ کر جاوے۔ یہ کنے تربیت کی دی یار؟ ایک ایسی تربیت کی دی کہ جڑا اپنے والد سگے والد دی سفید داڑھی نو بھی نہ ویکھنا، حالانکہ اللہ فرماندا ہے جدو انسان دی سفید داڑھی ہو جاوے نا تو میں رب بھی اس تو شرم فرمانا۔ حضور فرماندے کہ حضور فرماندے رب تعالی سفید داڑھی والا شخص رب تعالی دی بارگاہ دے وچ جھک جاوے نا تے ہاتھ چ جوڑے تے مولا کریم دے ہاتھ جوڑن تو پہلے ہی انہوں معاف فرما دیندا۔ عرض کی تھی کہ یا رسول اللہ کیدا حضور نے فرمایا جدو سفید داڑھی والا شخص نا آدھ رات نو اٹھ کے تے رب دی بارگاہ دی سفید داڑھی نو پھڑ کے تے آدم مولا میں نو معاف فرما دے، اجے ہاتھ جوڑے نہیں ہوندے تے انہاں تو پہلے مولا انہاں دی معافی فرما دیندا ہے۔ سفید داڑھی والا شخص یعنی بوڑھے شخص نو ستاونا نہیں، حضور نصیحت فرما رہے ہیں۔ اور پنجویں نصیحت حضور نے فرمائی کہ کسے درخت نہیں کٹنا۔ یہ 3000 دا لشکر جاری ہے، ہن آج نو سانو جناب علی کچھ سبق لینا چاہیے۔ آئے دن دھرنے ہوندے نے، دھرنے یہ 3000 نہیں کو جناب علی کو 6000 10,000 آدمی ہوندا ہونا،
کوئی غریب آدمی جا رہی کسی دی جناب علی کوچ نو اگ لگائی جا رہی, کسی دی موٹر سائیکل نو اگ لگائی جا رہی, کسی دا رکشہ جلایا جائے, کئی تو جناب علی رستے بند کر کے کھلو گئے. یہ سیاستاں نے محض بدماشیاں نے, سیاستاں نہیں. دھرنا تو ساری شریعت ہی جی جائز کو نہیں. پھر آج دے دھرنے کدھروں آ گئے؟ حضور نے فرمایا کسی دا رستہ نہ روکیا جائے, درخت نو ہی نہیں کٹنا. ہن جدو یہ لشکر ملک شام دے اندر جناب علی مقام موتا یا موتا یا موتا تین لفظ پڑھے جاندے نے, اس مقام دے اتے داخل ہویا تے ادھروں 3000 دا لشکر صحابہ دا ہے, ادھروں جناب علی 2 لاکھ شامی تے رومی عیسائیاں دا لشکر ہے. ہن ادھروں 3000 ادھروں 2 لاکھ جوڑ بندا ہے نہیں, مگر انہاں دے ایمان کامل سن. کیونکہ اللہ سونے نے قرآن کریم ہی فرمایا ہے نا کہ غالب ایویں نہیں آئے گا, غالب ہمیشہ تسی جدو بھی آؤ گے ایمان کامل دے نال تسی غالب ہونا ہے. کوئی جناب علی ہتھیاراں دے نال تسی غالب نہیں آ سکدے کسی چیز دے نال بھی. جدو غلبہ پاؤ گے جناب علی ایمان دے نال غلبہ پاؤ گے, ایمان ہوئے گا تے غالب ہو گے. ادھروں 2 لاکھ دا لشکر ہے, ادھروں 3 لاکھ صحابہ دا جناب علی لشکر جا رہی ہے, 3 لاکھ صحابہ دا, ادھروں 2 لاکھ دا لشکر ہے. آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو یہ لشکر جناب علی سامنے ہوئے, جنگ شروع ہوئی, مسلمانوں دے لشکر دے اندر سب تو پہلا جنہیں اسلام دا جھنڈا اٹھایا سی وہ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ سن. آپ لڑدے لڑدے شہید ہوئے. جناب علی دوسرے صحابی جدو اے شہید ہو گئے, پھر جھنڈا حضرت جعفر بن ابی طالب نے اٹھایا ہے, اے بھی لڑدے لڑدے شہید ہوئے. بڑی بہادری دے نال جناب علی اے بھی لڑے. اس جنگ دے اندر ایک ہاتھ کٹ گیا, جھنڈا تھلے نہ جان دیتا اسلام دا, کہندے ہوندے سن میرے حضور دا جھنڈا ہے, اٹھایا تو دوسرے ہاتھ ہی پھاڑ لیا, کمان سنبھالی لشکر دی. دوسرا ہاتھ بھی کٹ گیا, جھنڈا تھلے نہ جان دیتا بلکہ جھولی دے وچ رکھ لیا جھنڈے نو. حضور دے صحابہ جھنڈے نو تھلے نہیں سن جان دیندے, انہاں قرآن نو رولن دینا سی گلیاں تے, انہاں قرآن نو کنڈھاں کرن دینیاں سن. ساڈے بچے جو آج کانڈ کر رہے ہیں قرآن نو, صبح تو اٹھتے ہیں سکول جانے دے تے بستہ جڑا کانڈ پیچھے ہوندے تے بستہ دی اسلامیات دی کتاب ہوندی ہے, بچے کانڈ کر کے جا رہے ہوندے. حضور دے صحابہ انج کرن دینا سی؟ پر آسان ہے نا. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے وہ صحابی گود دے اندر جناب علی جھنڈا رکھیا, پھر جناب علی اس جھنڈے نے اس صحابی نے حضرت جعفر بن ابی طالب نے شہادت نوش فرمائی, پھر جھنڈا سنبھالیا حضرت عبداللہ بن رواحہ نے, یہ بھی سردار ہوئے سن, انہوں نے جھنڈا سنبھالیا. آپ بھی جنگ دے اندر لڑدے لڑدے شہید ہو گئے. جدو شہادت آپ نے پئی نا, پھر اس تو بعد جنہیں جھنڈا سنبھالیا ہے وہ حضرت خالد بن ولید سن, جنہیں آج ذکر ہو رہے ہیں. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے پہلی جنگ ہے آپ دی, حضرت خالد بن ولید دی پہلی جنگ جدو اسلام قبول کیتا آپ نے, یہ پہلی جنگ سی آپ دی. آپ نے جناب علی جھنڈا سنبھالیا. آقا کریم صلی اللہ علیہ وسلم حدیث پاک دے اندر آندے کہ حضور دے اگے نا زمین سمیٹی گئی زمین, سامنے لایا گیا جنگ میدان. حضور نے فرمایا کہ پہلے جھنڈا زید نے سنبھالیا, زید شہید ہو گئے, پھر جھنڈا جعفر نے لیا, جعفر شہید ہو گئے, پھر جھنڈا جناب علی ابن رواحہ نے سنبھالیا, وہ شہید ہو گئے. ہن جھنڈا جس دے ہاتھ وچ آیا ہے نا, اے اللہ سونے دی تلوار ہے. اللہ سونا انہوں ضرور کامیابی عطا فرمائے گا. ایسے حد دے اندر جھنڈا آیا ہے کہ ہن زور دی جنگ ہونی ہے تے رب تعالیٰ میرے صحابہ نو فتح عطا فرمائے گا. تے کام اوہی ہویا. حضرت خالد بن ولید نے جدو جھنڈا سنبھالیا نا تے جنگی حربے اپنے استعمال فرمائے, رب تعالیٰ نے فتح عطا فرمائی.
اور آقا کریم صلی اللہ تعالی وسلم دی زبان مبارک دے وچوں الفاظ نکل رہے سن اور اکھاں دے وچوں جناب علی اتھرو بھی ٹپک رہے سن. حضور فرما رہے سن یارو تھانوں کیا نہیں سی ہن ایسے ہاتھ وچ جھنڈا آئے گا جیڑا رب سونے دی تلوار ہے. حضور الفاظ بھی فرما رہے سن, یہ گلاں بھی فرما رہے سن. یہ واقعہ 8 ہجری دے اندر پیش آیا. ہن اس تو معلوم ہویا کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا اے صحابی حضرت خالد بن ولید دی پہلی جنگ ہے. جناب علی حضور حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ دی کہ آپ دی ایک جنگ یرموک دا ایک اور واقعہ آندا ہے. جنگ یرموک دا بڑا ہی مشہور واقعہ ہے, بڑا ہی مشہور واقعہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی. وہ واقعہ یہ آندا کہ کئی جناب علی خطیب حضرات بیان کر دینے کہ آپ جنگ وچ گئے, آپ دی ٹوپی جناب علی گھر بھول گئی آپ نو, پھر آپ دی گھر والی محترمہ جناب علی گھوڑے تے اٹھا کے جب جنگ وچ گئے تے جنگ روکی تے جناب علی گھوڑے تے اٹھا کے گھر والی آئی تے انہاں ٹوپی آ کے دیتی. حالانکہ میں بھی اس ہفتے اس دی تحقیق کی تھی اس واقعے دی. یہ واقعہ کسے صحیح حدیث ہے جو ثابت نہیں, ایک من گھڑت دے. گل ایسی کہ جنگ یرموک دے موقع دے ہوتے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ دا سامنا ہویا نستور ایک شخص سے جس دن لڑائی دے میدان دے سامنا ہویا. اس شخص نے جناب علی ریشمی لباس زیب تن کیتا ہویا سی, ریشمی لباس. تے جناب علی مخاطب ہو کے دے اونچی اونچی آواز نال حضرت خالد بن ولید نو مخاطب کر رہا سی کہ تو آ. راوی لکھ دینے کہ الفاظ وہ ایسے بول رہا سی کہ وہ دے الفاظوں دی سمجھ نہیں سی آندی کسے نو. یا حضرت خالد بن ولید دے ڈر دی وجہ تو دے منہ دے جو الفاظ نکلے سن واضح تو ویسے جناب علی ظاہراً اپنے آپ نو دلیر قرار دے رہا سی یا جس طرح بھی آئے سی. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی گھوڑے تے سوار ہوئے, اس دا آمنا سامنا ہویا. جناب علی شدت دی لڑائی ہوئی. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دا گھوڑا جڑا سی نا منہ دے بال ایویں ڈگی آئے نا تے آپ بھی گھوڑے دو تو ایویں گئے تھلے تے آپ دی ٹوپی گر گئی سر تو. ٹوپی گری, آپ اٹھاون لگے تے پیچھے جڑا نستور شخص سی انہیں وار کیتا آپ دی کانڈ مبارک دے ہوتے تے آپ فرما رہے سن یارو ٹوپی لاؤ ٹوپی لاؤ ٹوپی لاؤ. ایک صحابی کھلوتا سی انہوں آیا ہے بنی مخزوم قبیلے دا سی. اس شخص نے جناب علی آ کے ٹوپی اٹھائی, حضرت خالد بن ولید نو ٹوپی دیتی. آپ نے ٹوپی مبارک سر تے رکھ کے دے سرخ رنگ دی ایک پٹی سی اتو بن دیتا. پھر آپ جنگ لڑے, اس ہم تک لڑے کہ مولا کریم نے اس جنگ دے اندر آپ نو فتح عطا فرما دیتی. پوچھن لگے لوگ بھی حضرت خیر سی ہائے سی تے ٹوپی اتنی لڑائی دے گھمسان دے اندر تسی ٹوپی ٹوپی کر رہے سی, ٹوپی دے توانو خیال سی جناب علی دشمن سر تے وار کر رہے سن. آپ فرماندے سن یارو توانو کی پتا اس ٹوپی دا. حجت الوداع دے موقع دے ہوتے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے سر مبارک دے بال اتروائے, میں نال سا تے میں حضور دے او بال اٹھا لائے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم میرے تو پوچھ رہے سن خالد اے سر دے بال تسی کی کرو گے؟ خالد کہہ رہے سن حضور اے سر دے بال میں اپنی ٹوپی مبارک دے اندر رکھاں گا تے اس دے وسیلے دے نال مولا کریم جنگاں دے اندر میں انہوں فتح عطا فرمائے گا. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے بھی پھر الفاظ تاریخی الفاظ اس وقت بولے. حضور نے فرمایا خالد سن, جب تک یہ بال تیری ٹوپی دے اندر رہن گے اس وقت تک جناب علی کوئی مئی دا لال تیرے ہوتے غالب نہیں آ سکے گا. اس وقت یاد رکھیے گا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے پوری زندگی شہادت دی جناب علی آپ حسرت رکھے ہوئے سن دل دے وچ, شہادت دی کہ میں دشمن دے ہتھوں شہید ہوواں. لیکن آپ جس جنگ دے اندر جاندے سن ٹوپی سر تے ہوندی سی آپ ہمیشہ غالب ہی رہندے سن. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ان والا نو اپنی ٹوپی دے اندر سلائی فرمایا
سلئی فرما کہ وہ ٹوپی وال رکھی تو وال جیڑی سیٹ تے ہوندے سن وہ وال بھی ہمیشہ آپ اگے رکھ دے سن ٹوپی تے جنگ دے وچ جس میدان جاندے سن تے دشمن آپ نو ویکھ کے دشمن تے روب اور دبدبا طاری ہو جاندا سی. آپ فرماندے ہوندے سن یارو اے میرا کمال نہیں، اے حضور دے بالاں دا کمال ہے. ہن گل اے وے جے اگر وسیلہ جائز نہ ہوندا تے حضور دا صحابی والاں دا وسیلہ پھڑ کے تے ہر جنگ دے میدان دے اندر فتح پیا کردا ہے والاں دے وسیلے دے نال. تے جے جناب علی حضور دے صحابی وسیلے نو جائز پیا قرار دیندا ہے وسیلہ والاں دا رکھ کے، تے جے وسیلہ والاں دا جائز ہے پھر انہاں پاک ہستیاں دا وسیلہ کیویں جائز نہیں ہوے گا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی ہر جنگ دے اندر آپ جناب علی کئی جنگاں لڑیاں نے تے ہر جنگ دے وچ آپ نو فتح ہوئی. کوئی ایسی جنگ نہیں سی جیڑی آپ نو شکست ہوئی. ہر جنگ دے اندر آپ نو فتح ہوئی. تو جناب علی آپ نے وفات پائی تے آپ دے تاریخی الفاظ جڑے ہے سن او قبر دے تے اج بھی لکھے ہوئے نے آپ دی قبر دے تے. ملک شام دے اندر آپ دی قبر ہے، شہر حمص دے اندر اج بھی وہ الفاظ لکھے ہوئے نے. آپ فرماندے ہوندے سن یارو نبی دے دین پیچھے میں اتنے زخم کھادے نے، اتنے زخم جسم دے کھائے نے، میرے جسم دا کوئی کونا ہی ایسا فارغ نہیں کہ جتھے دین پیچھے میں نو کوئی زخم نہ لگا ہوئے. آج آسان آسان تو کہنے یار نہیں یار دین پیچھے کنے زخم کھانے نے، اسی اپنی عیش و عشرت نو لئیے. وہ نبی دے صحابہ سن. آج سانو بھی وہی حکم ہے کہ نبی دے صحابہ والے رستے دے چلنا ہے، اور پھر جناب علی وہی طریقہ کار وہی قدم وہی طریقہ کار اختیار کر کے آج بھی ساڈا ہر ساہا نبی دے قدم دے اندر گزرنا چاہیے ہے. مولا کریم دین متین دی سمجھ عطا فرمائے. 5 منٹ اوپر ہو گئے نے. وما علینا الا البلاغ المبین.